رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ سونے پاک مدینے تو قربان میں، سونے پاک مدینے تو قربان میں، او باغ جنت دی جنوں شمیم چومے تے حاکی محلوق تے ایک پاسے، او جنوں نور جبریل عظیم چومے تے گل نہ جھوٹ نواز کہندا، او جوڑے حضور تے عرش عظیم چومے تے تارے جویں افلاک تے سجدے نے، او تارے جویں آسمان تے سجدے نے، او ہیرا جویں خزینے وچ سجیا اے، تے میں کہ پھلاں دے اندر گلاب جویں، او جمعہ جویں مہینے وچ سجیا اے، تے اللہ پاک دا پاک قرآن سارا، او نبی پاک دے سینے وچ سجیا اے، تے ناصر کوئی نہیں او سجیا اج تکر، او جویں سونا مدینے وچ سجیا اے، تے بعد نبی سرور دا تے تابعدار علی جیا کوئی نہیں، او قسم خدا دی جان دے فن وچ، او فنکار علی جیا کوئی نہیں، او میں ماری دید زمانے تے، او چودرا علی جیا کوئی نہیں، او یو تو من نہ من تیری اپنی مرضی، او سردار علی جیا کوئی نہیں، تے علی سردار زمانے دا تے دنیا ینی کوئی نہیں، تے کیوں نور وچ حاکم لانا ہے، او یہ دانشمندی کوئی نہیں، تے کوئی ہم سرے تے سامنے آ میرا ویر پابندی کوئی نہیں، او ایسا پیر علی نو منیا ہے، او جندے بعد بلندی کوئی نہیں، تے جس دی مثل مثال نہ کوئی، او جس دی مثل مثال نہ کوئی، او دے کوئی ذات شبیر، تے حسب نسب ورفع اعلی، او ایسا منیا جگ دا پیر، تے سیرت ساری پاک نبی والی، تے مدھیوں بدر منیر، تے آدم شکل حسین سفیدی، او نری حیدر دی تصویر، تے اڈے جنے شباد فضائے اندر، او سب تو وکری پرواز حسین دیے، او کردار گفتار والا ہر چیز قابل ناز حسین دیے، او جد قرآن دی کوئی کردار